رحم سلمان کے رب کائنات پہ طرفنا منزل کلام دا اور سرا قرآن دا اور سرا ایمانی طاقت دا اور سرا اعمال دا اور سرا حضرت من دنن دی عالمی دنیا پہ اعتبار سرا چھو گئے مسلمان کا مزیر دی و دی خار طرفنا مسلمان بند حالات دی اتغیر وجہ سدو غیر اور سرا دا چی قبر اولو رئیے دی مسلمان دی ناکمی وجہ عزت مند داغ اللہ رسول فرمائی ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ووضع به آخرین اللہ پاک تے دی قرآن پا ذریعے سرا دیر کمیتا بلندی ورکائی عروج ورکائی ترقی ورکائی و دی زلت و دی رسوائین ربوس دی عزت زندگی ورکائی حالات اکشلیہ سیکھ بهذا القرآن تبيك قرآن سرا تبيك كتاب سرا ويضع به آخرين الله رسول فرمائي چه وبر خلق يدخ قرآن دي وجنا الله رب العالمين اغا ماقام كاي زليلا كاي رسوا كاي ودرون حالات تبندر والي وزت من دي ميشت سي حالات الله تعالى وطرل دي قرآن سرا چاہتا دي قرآن دي وجنا الله عزت و بلان دي ور كاي چاہتا دے دیغو قرآن دے وجنا سلط و رسوائی ورکائی اس عزت مند پا مانا زن پہ کیے چاہچے دے اللہ رب العالمین کلام اوپے جند چی دا دراب کلام دا اللہ موتا روکڑا دا چی در مطابق و اخفلا زندگی تے رہے او دیغ دے پورے عزم کو و نیاتی کو او دیہ دا بلچتا منتقل کو نرتا رسو دا چھ پکیم کوم شروشی اللہ تعالیٰ وی دخکوم تا حروج ورگائی اللہ تعالیٰ وی دخکوم تا کامیابی ورگائی و کچھر دارا علم چھ دی قرآن نا یک سلمون مخورو دی اللہ دی احکامات فتح نلا دولا بل تا رسائی خو پریغ دخکل یا عمل موت بندے نو دلی مسلمون تا دی اللہ دی طرفنا دی عذاب کوری لگی دی نانی زدمان دی مسلمون قرآن دنیا انسانوں پہ اعتبار سرا مسلمان کا دلون دے رہولی دی دقی صرف یو وجہ دے چھ قرآن تے مستری و رہولی دو دا قرآن کو اللہ تعالیٰ دے دے قرآنو دے لکڑا چھ دا پکر شے پراکت تے پرا پریتی گر دینا دا پا چیزی دا قرآن کو اللہ دے دے قرآنو دے لکڑا چھ خلیر چھ پی کوا دا خود دستور حیات اللہ دے لکڑا کہ دقی غندی زندگی جوڑا کیے و بیادان نرا خلقی تا دے خبر تبلیغ ہو کیے نند مسلمان نا دعا گنائی نا کیجی ذکر دے اللہ رب العالمین دے طرف نا ٹاکار اخری مسلمان یو گناہ دا کیجی چھے قرآن من دے خبل عمال نشتا دوان گناہ دا کیجی چھے دا کم دا قرآن بل ترا سائی و آغا نکائی بس صرف دے پراکات تے پرا پکیر شے پریب کا ویس دا قرآن میں نا ملے پتے شو دا غور سرا ور بھی دا قرآن تا میش ویلے مستری اولا راولی دو دی میش پا دماغ شیل صرف و صرف عزت ریپی تا روغلا دا دولات تا روغلا دا چی دولات و ریپی بے میش ویچے کار شای اوشل و قرآن و دی دین و دی اسلام دی طرف پلا ریپی دی دے نجی دی میش پا دماغ شدار سی جبیر کامیابی آنشتا نخپلا زون کو پی آئی نخپلا بالبچہ تختراب پلا لگئی نا دے قرآن تعلیمات تخپلا غرر دائی نا دے اللہ رسول تعلیمات تخپلا غرر دائی بل تا رسائی خودر غرم حقا برابا نو دخل واجن عزت مان دے مسلمان لون دو روغلی دی کہ دے اللہ رب العالمین دے دے عظیم کلام نا مخارا اولا دا چکلا اللہ رسول تنا دوات ملاو شو و قرآن نازل دے بے اللہ رسول دسی جماعت و مدرسہ شنشک شنست دائی دماتو مدرسہ حرام شریف شانہ شکشن استدائی دی صحابہ رشی و صحابیو چی دیغنم ارکن رضی اللہ تعالیٰ عنہ دیغ پکر چی داری ارکن چی پاکشن اللہ رسول کشن استدائی وکر سنا صحابہ رشی خلی زندگی قرآن دی پر وقف کری ہے دو آرت لئے قرآن و ازدکون و بیا بارت و طلب نیر حلکتا قرآن و ازدکون و دخ قرآن پس دکاول پرے و بلتا پر ازدکاول پرے اخبل دے خواہشات سمرا خواہشات ساز و سامان چی آئے پکشے بندے پامال کری پا دے مدرسہ شیو طالب دے غنم حضرت حباب رضی اللہ تعالیٰ عنہ دے عزت من دے آغا صحابی دا تلا رسول اللہ قرآن زدکو پا مکیشن خلق تبیا قرآن شوئی
عمر رضی اللہ تعالیٰ عنہ آدھے دخ صحابی کو براکات مگا اللہ تعالیٰ اسلام تروز دادا عمر رضی اللہ تعالیٰ عنہ تیرا یستنیدو اور اواندہ تو صحابی اور دمخے در سے جیرے سے ویچہ اللہ رسول پسی قتل پہ ارادہ مندر العیادہ بلدہ ویچہ تدیغے سے اخبر خیر خبر و اخلا خیر دے ایمان روڑا دا خیر خواہن دے ایمان روڑا دا دائی غصاش روغی دے خیر کرتا دروزہ سخت سخت ہوتا قولا پتک دیمش دا حباب رضی اللہ تعالیٰ عنہ دے عمر رضی اللہ تعالیٰ عنہ روک شو خیر دے قرآن ونزدہ کو تکلے دروزہ ٹاکوڑے دے دے دکی ٹیتا ترکڑا ورکی پتک دے عمر چرنا ہے تو دروزہ اور تخوص اکڑ لے عمر اوکل خبر نمک شے سپیڑ سمک رخ کلا خیری پو مخبو علا دمرا ساختا جملے نبی نے روانے شدے اور تویوے چی بے دینہ شوئی ہے اپلو نیک دے دین نہ وڑے ہیں دیور توی چو مرا بتو چی دے چاپ کم پلور بچائیے بے دے اگر پلور زیادی نہیں تو کپتے ہو جبن دے موتا سسورو کرے چی زی ایمان ہو اسلام کا تلیئی اوہ ہو زی ایمان ہو اسلام کا تلیئی دیگن بعد عمر غصہ سڑا شلا اگر قرآن تو ورکے نظر شل کہ دن سے شاید یوں کرو نانا تو بے لموز یہ درے جا بدائی لام بیجی دیگن بعد قرآن ورکے رو خلی اگر تچے گوری اللہ تعالی دی زرد و نیابت بادل آئی اور یہ ویل چے مویا اللہ رسول تو ویل ورنی چے زیاد مسلم دو حباب لنا طرف نہ کم رہنا روئے تو عمر مبارک بدی دیر تو تو تبارک شاہ اللہ رسول دعا کری ہوا اللہم آئید الاسلام بے آہد العمرائی یا اللہ تو یو دے عمرائی نشے اسلام تو مضبطی تو یو دے عمرائی نے بند بے رکے اللہ لکا چھے تو پہ حق شکا بھولا کریے دو دا عمر رضی اللہ تعالیٰ عنہ این اسلام و ایمان ترو غلی دے پورا ذریعہ و سبب اگا طالب جور شدے دار آرکم جنہیں در اسلام و دے ایمان دے واجنا پس ریس کروٹ بندے سملو تاریخ لیکی پریش دوا ایمان پریش دوا قرآن پس ریس کروٹ دے ایر پا آنگارے سملو کہ تو بلی کی چاہا ایر آنگارے اس کروٹ دے دے ملے تو بینے وہ تو اوز دے بندے آگا مریش لے وہ ایمان یہ پرے نردو دین یہ پرے نردو قرآن یہ پرے نردو دے قرآن تعلیمات یہ پرے نردو اخبلا تعلیمات زدتائی انہیں رہتا ہے رسائی قرآن تدا سے زون ہے رکول دس زون ہے رکول مصعب ابن عمیر رضی اللہ تعالیٰ عنہ صحابہ شناغہ صحابی دا نن نزرونوں نے تسمرا عات حاصلوی یسو دولت منوی دے ایخ دور دا زون دا چپلور دا شامنا جوڑا اور تر ہوڑی پا دعا سوا در ہما بندے دو جوت تا جوڑا دے ایخ دور شپا دعا سوا در ہما جوڑا سپلیے پمیچا جوڑے جی پا خزر موت شے تسمے دے سرے زرے پلے لگے دی او دائی چے کیما خوشبوئی لگائی دے گے نا پا کیما لیار رہا ہوں شی دے گے لیارے نا خوشبوئی سی والا رسول فرمائی ظلف میں دیرے خلق سر وشتون لی دلی دی او دے مصحف پشان پا دے سر ظلف وشتون میں دے چانا لی دلی دی او دائی زدمان دے دا طول ہر سکو دے کئی ہر سکو دے کئی داری آر کم شے تلیب شو میں ار پور دے طرف نا حالات کرو غلار شای تو بندے بان شل یو امر حالا پا سیتا لگون بندے دا سار بھری بھی چاچہ رشتینا دین تا نیت بڑھائی اسلام تے نیت بڑھائی قرآن تے نیت بڑھائی علم تے نیت بڑھائی بے دکا زندگی شدہ سے ورزار سیدہ سے حالاتی عرضی بے کدہ سے حالاتی نا متاثرہ شو بے لوڑ تو کدا سے حالاتے شے جام کرے ملو رو رنم چکن جمشید کو لی سے تو سے وینی چلی حقانی نا فازل دا رہنی جا شاگر دا و دو بندہ غریب دا سے حالات رو گر جرم پر سیکھو و مو تسلیل قولا انشاءاللہ لشکی مہنہ کو کا لشکی خوری رو کا لشکی خوری رو کا دا رنم دے تو سے پمک شے و در روم حقانی اکوڑا حتا کنار فارق شے و دو بسار بندے دے انبیاء کرام دے میرا ست دستور لگی دی حالات ورسی پتا لیا رہے حالات ورسی پتا لیا رہے دسے حالات مشکت رسد اور طلبوں نے تصبر کی زنا طلبوں نے دسے حالات تھی چھے خبرہ میں گلے اور سرا ڈاڑے چیزیا اور سرا پڑھ رہے اور تو یہ چھے صبر کوا صبر کوا مقشد ریمہ صبر کوا استقامات سرا محنت کوا اللہ میں دیر گئی نو حالات ورسی پتا لیا رہے قرآن تا جس رائی نیا تو کی میرے بندے حالات ورسی علم تا چھے نیا تو کی حالات ورسی اللہ رب العالمین فرمائی چھے بدا میں پریشد چھے تو سوئی چھے آمی جائے ایمان رو رضا واللہ رب العالمین میں تو سے امتحان مو خلی اللہ دے امتحان مو خلی حالات رو علی نمو سادہ بنے اللہ رضی اللہ تعالیٰ عنہ بندے حالات رو علی
هغه جوړې د دغه وجود نه کیسې کړلې، هغه صبرې ورنه وخوستلې، وکه خبرې ورسره پان شلې، و د ما دغه صبرې نه ژدوله.